جی معزز ناظرین، قاری شاہد عمران صاحب کول نال اسی کوئی چند سوال کرنے نیں، تسی سننے نیں، تہانوں سوالاں وچوں بہت کجھ سکھن نوں ملنا اے۔ السلام علیکم قاری صاحب۔ جی وعلیکم السلام جی۔ قاری صاحب، تسی ویکھ رہے او سخیاں دی جماعت، آہ رتے چولے، پیراں گھنگرو، ہتھ وچ حقہ تے نچدے ودے ہوندے نیں بندے، گھراں وچ جا کے، سامنے خواتین وی بیٹھی ہوندیاں نیں۔ جی، جی۔ انہاں دے متعلق کی کہو گے؟ ایہہ جی بالکل غلط کر رہے نیں جی۔ جی، جی۔ جیہڑے اولیاء کرام دے ناں دے لنگر لے رہے نیں، اولیاء کرام نے ایہہ کوئی سبق نہیں دتا تسی نچو، گاؤ، تسی ڈھول وجاؤ۔ انہاں نے باقاعدہ سرکار دے دین دی تبلیغ کیتی اے۔ انہاں نے اللہ دا جی، ایہہ اولیاء کرام ہی جماعتاں لے کے ٹردے ہن اس طرح؟ جی، جی، بالکل۔ جی، جی، اوہ کی کردے ہن؟ انہاں دا اک اصلاحی ہوندا نظام انہاں دا۔ جی، جی۔ تبلیغ ہوندی اے دین دے بارے متعلق، دین دے متعلق سارا نظام جیہڑا سی انہاں دا۔ باقی ایہہ چیز نہیں سی ہوندی بھئی عورتاں اکٹھیاں ہو جاون تے ڈھول جھمر سارا نظام اوہ وکھایا جاوے عورتاں نوں۔ اچھا، کدی تسی جماعتاں ویکھیاں نیں، کدی تسی جا کے؟ کدی ایویں بائی the وے گزر ہو گیا؟ میں اکثر ویکھیا، کئی واری ویکھیاں وی ہن۔ اچھا۔ جدوں شعور پیدا ہویا، فیر میں چھڈ دتیاں، فیر نہیں ویکھیاں۔ جدوں اذان ہو رہی ہووے، جی۔ ایہہ اپنا ناچ اوویں جاری رکھدے نیں یا بند کر دیندے نیں؟ جاری رکھدے نیں۔ کئی دفعہ بند کر وی دیندے نیں تے اکثر زیادہ جاری رکھدے نیں، کیونکہ انہاں نوں پیسے آ رہے ہوندے نیں۔ جی، اگلا سوال کہ جیہڑا لنگر لیندے نیں، جی۔ انہاں نوں ویلاں ہوندیاں نیں یا جھنڈے دے پیسے لیندے نیں، ایہہ اوتھے جا کے ولی دی دربار تے جمع کریندے نیں کہ خود ہی کھا جاندے نیں؟ ایہہ اکثر ملنگ کہندے جی اسی جیہڑے جھنڈے دے لنگر ہوندے آ، اسی جا کے جمع کرانے آں۔ باقی جیہڑے نیں جی ویلاں جیہڑی ہوندی نیں، ایہہ باقاعدہ ملنگ لڑ وی پاؤندے نیں جی۔ اچھا۔ ہاں جی، ایہہ باقاعدہ لڑدے ہن تے فیر چاٹو چاٹی وی ہو جاندے نیں جی۔ اچھا، چاٹو چاٹی وی؟ ہاں جی، مینوں 200 توں دتا اے، اوہ کہندا جی مینوں 300 دتا، اوہ کہندا میرا زیادہ زور لگا اے، میں کافی گائی اے۔ اوہ نظام ایہہ بڑا الٹ جیہا ہو جاندا انہاں دا۔ ناظرین، باقی لوکاں کولوں وی اسی پوائنٹ آف ویو لینا اے انہاں دا، بھئی اوہ کی آکھدے نیں۔ بھائی، اپنا کی نام اے؟ محمد سلیم۔ بھائی محمد سلیم وی ساڈے نال نیں۔ قاری صاحب دی گل دے نال ایگری ہو تسی؟ ہاں جی۔ قاری صاحب صحیح گل کر رہے نیں۔ گل جیہڑی فرما رہے نیں، صحیح فرما رہے نیں۔ صحیح گل اے۔ جی ناظرین، باقی لوکاں کول وی پچھنے آں، تسی ساڈے نال ہی رہو اور باقاعدہ طور تے جیہڑے جماعت لے کے آئے ہوئے نیں، انہاں نال وی چل کے گل بات کرنے آں۔ السلام علیکم بھائی صاحب۔ اچھا، ایہہ جیہڑی جماعت اے، ایہدی کی تاریخ کی اے؟ تاریخ کی اے، چند پیر دی یاد ہی اے، جو انہاں دی اپنے مرشد دی رضا واسطے۔ اچھا، اچھا۔ مطلب صحیح کر رہے ہیں۔ ایہہ کوئی قباحت نہیں، اپنے مرشد دی فرمانبرداری اے۔ بھئی مطلب قباحت کوئی نہیں۔ صحیح ہو گیا۔ جناب، حاجی صاحب the point view ہے کہ ایہہ جیہڑے کر رہے نیں، ایہدے وچ کوئی وی قباحت نہیں ہے۔ اسے طریقے میں مختلف لوکاں دے وی پوائنٹ ویو لے رہے ہاں کہ جناب جیہڑیاں جماعتاں ہوندیاں نیں سخی چند پیر دی۔ ہاں جی۔ اچھا، بزرگاں نے مطلب کیتا سی اس طریقے؟ ہاں جی، ہاں۔ نہیں، نہیں، انہاں اپنے مطلب نا اشتہار جو وی کیتا، انہاں دی رضا واسطے کردے رہے، اپنے مرشد نوں راضی کردے نیں۔ اچھا، اچھا۔ اپنا رنگ بنا کے۔ مطلب ایہہ ہن مرشد نوں راضی کرن دا رنگ ہے۔ ہاں، ڈھنگ ہے مرشد۔ نہیں، ایہہ مینوں اوہ باقی کوئی مینوں اعتراض نہیں ہے، ٹھیک ہے، باقی کر رہے نیں۔ ایہہ خواتین تے ایہہ بچے تے ایہہ سارا ماحول تے ایہدے بارے مینوں سمجھ نہیں آئی، میں سمجھنا چاہ رہیا تے بھئی ایہہ کی ہے۔ تے میں تہانوں ویکھیا بھئی تسی ساڈے امام مسجد وی ہو پنڈ دے اور معزز بندے ہو، تاں کر کے میں تہاڈے نال گل کیتی کہ ایہدے بارے میرے کول روشنی پاؤ۔ انہاں دا نظریہ ہی ہے نا جماعت دے، ساڈے تے مرشد راضی ہے۔ اچھا، اچھا۔ ایہہ تے مرشد راضی ہے، رب راضی، رب راضی۔ اچھا، اچھا۔ اپنی مرشد دی رضا واسطے کر رہے ہیں، ساڈا مرشد راضی ہے۔ میں نا بعض اوقات ویکھیا، تنقید نہیں، بھئی اذان دے دوران وی ایہہ کم جاری ساری ہوندا۔ نہیں، اذان دا احترام کرنا چاہیے۔ اگر قرآن کوئی پڑھ لے تو مطلب قرآن ٹھپ جائے جیسے اذان آ رہی۔ ایہہ تے فیر مطلب جتنا وی کم ہی نہیں، اذان دے احترام۔ انہاں دا کیویں اصلاح کریے بھئی اذان دے دوران نہ کرو ایہہ کم، تے اگے پچھے جاری رکھن؟ بالکل، ہاں جی، آکھنا چاہیے۔ ناظرین، تسی سماعت کر رہے ہو، حاجی صاحب فرما رہے نیں بھئی اگے پچھے جاری رکھن تے نماز دے دوران تے اذان دے دوران انہاں نوں بریک کرنی چاہیے۔ تسی کی آکھدے ہو؟ کمنٹ باکس حاضر ہے، اپنی رائے دا اظہار ضرور کرنا کہ کم صحیح ہو رہیا یا کہ نہیں صحیح ہو رہیا۔ ایہدے بارے مینوں بالکل وی معلومات نہیں ہے کہ کی ہو رہیا ہے، ایہدا کی اسلام دے وچ، ایہدا کتنا مطلب اسلام دے وچ کوئی معرفت دی لائن ہے جی، مطلب معرفت دی لائن۔ کوئی شریعت دی گل نہیں۔ جی، جی۔ معرفت دی لائن ہے۔ اپنے مرشد دی رضا واسطے ہے۔ اپنے مرشد دی رضا واسطے۔ جی ناظرین، تنقید نہیں ہے، ایہہ مرشد دی رضا واسطے آکھدے پئے نیں حاجی صاحب، تے ایہہ اک معرفت دی لائن ہے۔ تسی کی آکھدے ہو؟ کمنٹ باکس حاضر ہے۔ جی ناظرین، اسی جناب ثاقب بھائی کول پہنچ گئے آں اور انہاں کولوں انہاں the point of view لینے۔ ایہہ جیہڑی جماعتاں تسی ویکھ رہے ہو، ہاں جی۔ ایہدے بارے کی آکھدے ہو؟ نچنا گانا تاں حرام ای سر جی، تہانوں پتہ اے۔ جی، جی۔ لیکن انہاں دی نسبت اس طرح دی اے کوئی پیر نال۔ جی، جی، اچھا، نسبت دی گل۔ نسبت اے جی۔ جی، جی۔ مطلب ایہہ جو کچھ کر رہے نیں، صحیح کر رہے نیں تہاڈے نزدیک؟ نچنا گانا تاں حرام اے نا سر جی۔ لیکن ایہہ پیر نوں مطلب خوش کرن واسطے، جیویں ڈھنگ ہوندا اے، ہر پیر نوں مناون واسطے اک ڈھنگ ہوندا اے۔ اچھا، تے اچھا۔ اوہ مطلب روح ریت نوں اپناندے نیں میرے خیال مطابق۔ اچھا۔ جو میں سمجھنا۔ نہیں، تسی تاریخ، میں ایہہ پچھنا چاہ رہیا ہاں کہ جیہڑی جماعت دی تاریخ اے، آخر کسے بزرگ نے رکھی ہونی۔ ہاں جی، ایہہ چند پیر جیہڑے نا سخی۔ اوہ جیہڑیاں انہاں دی جماعتاں پہلے ہوندیاں ہن، اسے طریقے ہوندیاں ہن یا کسے ہور طریقے نال ہوندیاں؟ پہلے تاں مینوں نہیں پتہ، جدوں تے مطلب میری ہوش سنبھلی، میں ایہی جماعت ویکھن لگا۔ ایہہ جماعت۔ ایویں ہوندی اور ایویں مطلب ناچ گانا جو صورت مطلب اے، ایویں ای مطلب چلدی۔ ہوندا تاں ناچ گانا ای اے نا، ہاں جی، ہاں جی۔ گھنگرو تے ہاں جی، ہاں جی۔ اچھا، ہن مینوں ساریاں گلاں چھڈ دیو۔ ہاں جی۔ جیہڑی بعد دی دعا ہوندی، ہاں جی۔ اوہدے وچ کی ورڈ یوز کیتے جاندے نیں؟ کیونکہ بعض اوقات جیہڑے اولیاء کرام ہوندے، علماء کرام ہوندے نیں، ہاں جی۔ اوہ کوئی لنگر ہووے یا کسے دعوت ہووے، تے اوہ کردے نیں کہ یا اللہ، کلام دا ثواب، جی، جی۔ طعام دا ثواب تیری بارگاہ چ پیش کیتا، یا اللہ قبول فرما، صحابہ پاک دی بارگاہ چ پیش کیتا، جی، اہل بیت۔ اسے طریقے اوہ مطلب ایہہ ہن بعد دی جیہڑی دعا ہوندی، اوہ کی ہوندی؟ اوہ دعا ایہہ جیہڑی ایہہ کردے نیں، جو اس طرح دعا کردے نیں کہ بھئی دعا ویسے تاں مطلب ہتھ نہ مطلب چکے دعا تاں ہو جاندی اے۔ ایہہ تاں تہانوں ماشاءاللہ، جی۔ علم رکھدے نیں تسی۔ جی، جی۔ لیکن ایہہ جیہڑی دعا منگدے نیں، اپنے پیر نوں اگوں رکھ کے، ہتھ نال رکھ کے۔ اچھا، تے جیہڑے اہل خانہ جیہڑے مطلب انہاں واسطے اہتمام کردے نیں، ہاں، ہاں۔ تے جنہاں مثال کے لیے جنہاں اٹیچمنٹ ہوندی اے۔ جی، جی، جی۔ انہاں واسطے دعا کردے نیں کہ بھئی جیہڑا انہاں ساڈا مطلب اہتمام کیتا یا سانوں لنگر دے رہے نیں، انہاں صدقے۔ مطلب تہانوں ایہدی تاریخ دا کوئی پتہ؟ تاریخ دا نہیں پتہ مینوں۔ تاریخ، میں مختلف باقی لوکاں کول آپاں پوائنٹ آف ویو لینے آں دوستو۔ ہاں جی۔ اور جناب تسی وی اپنا point of view comment box چ ضرور دینا کہ ایہہ کم صحیح ہو رہیا اے یا کہ نہیں صحیح ہو رہیا۔ مینوں میرا نقص عقل اے، میں کہہ، جدوں میرے عقل گل آئی، میں تہانوں کہہ دتی۔ جی ٹھیک اے جی۔ حاجی صاحب، تسی اگے جیہڑے ویکھ رہے ہو، انہاں دے ایہہ بیٹے نیں جناب ثاقب بھائی، اور تسی اکثر انہاں نوں ویڈیو چ ویکھدے ہو۔ یا علی۔ غلطی خطا اے تاں معاف کریں، اللہ سالا وی سچی راجپال تے اتھے گھر والی بیٹھی ہونی چاہیدی، جیہڑے تیرے ناں تے لنگر پکاوے۔ آمین۔ یا سوہنا ساڈے دربار تو غلطی خطا معاف کر۔ وتعز من تشاء وتذل من تشاء، لا إله إلا أنت سبحانك الله إني كنت من الظالمين۔ صلی اللہ تعالیٰ علیٰ حبیبہ خیر خلقہ و نور عرشہ۔ تاجدار پنجتن کے 1.25 لکھ نعرہ حیدری۔ جی معزز ناظرین، بالآخر عابد لالو کول میں جناب پہنچ گیا، جنہاں نوں تسی براڈ تے ویکھدے ہو، حافظ ناصر صاحب دے ایہہ چھوٹے بھائی نیں۔ انہاں نال وی گل بات کرنے آں اور انہاں کولوں پوائنٹ آف ویو لینے آں، جیہڑیاں ایہہ جماعتاں آئیاں پھردیاں نیں ایہدے متعلق۔ السلام علیکم عابد لالو۔ وعلیکم السلام۔ جناب، سب توں پہلے تے میں بڑا شکر گزار ہاں، تسی ساڈی براڈ تے وی آندے ہو، خیال ٹی وی نوں وزٹ کر رہے ہو تے بڑی خوشی ہوندی۔ ہن تہاڈے نال سوال میرا ایہہ ہے کہ تسی ایہہ ویکھیاں نیں جماعتاں ٹریاں ہوندیاں، رتے جھگے، ڈھول ڈھمکا، گھنگرو، ایہدے بارے تسی کی آکھدے ہو؟ تہاڈا کی پوائنٹ ہے؟ ایہہ ہونا چاہیدا ہے، نہیں ہونا چاہیدا؟ ایندا کوئی اسلام نال تعلق ہے یا نہیں؟ ایندا کوئی تعلق نہیں ہے جی، ایہہ بالکل نہیں کم ہونا چاہیدا۔ خاص طور تے جیہڑا اپنے گھراں وچ تاں نہیں ہونا چاہیدا بالکل۔ اگر کوئی ڈرامے بازی یا کوئی شغل میلہ باہر ہونا چاہیدا ہے، اور ایہہ گھراں وچ تاں بالکل نہیں ہونا چاہیدا جی۔ تسی ویکھدے پئے خواتین وی ہوندے نیں، پیسے وی ہوندے نیں۔ ایندا خواتین وغیرہ نال کوئی تعلق نہیں ہے، نہ ہی ایندا کوئی اپنے اسلام نال تعلق ہے۔ کہ ایہہ بس ایویں ڈرامے بازی ہے، شغل بازی ہے، تے ایہو جیہے کم جیہڑے نا باہر، مطلب کہ مطلب تہاڈا آکھن دا مقصد ہے کہ ایہہ بالکل نہیں ہونا چاہیدا؟ نہیں ہونا چاہیدا جی، بالکل ایہہ نہیں ہونا چاہیدا۔ ایہہ حرف آخر گل ہے؟ ہاں جی، بالکل۔ ایندا کسے پیر نال، فقیر نال، اسلام نال کوئی واسطہ نہیں؟ بس ایہہ پیراں دا ناں لے کے ٹرے بندے نیں، ویسے واسطہ وُسطہ کوئی نہیں ہے جی ایندا۔ مطلب پیراں نے تے جماعتاں نہیں کڈھیاں ہونیاں کہ کڈھیاں ہوسن؟ نہیں، انہاں کڈھیاں تے اگر کڈھیاں وی ہن تاں انہاں کوئی تبلیغ واسطے کڈھیاں، نچے تھوڑے ہن اوہ اوتھے جا کے گھراں چ۔ جی، مطلب تہاڈے آکھن دا مقصد وی اولیاء کرام دا نام بدنام کر رہے نیں؟ بالکل، ایہہ تاں بدنامی دا باعث ہے اک طرح۔ بدنامی دا باعث۔ ناظرین، تسی عابد لالو the point of view لے لیا، باقی لوکاں کولوں وی پوائنٹ آف ویو لینے آں، تسی ساڈے نال ہی رہو، ویڈیو نوں سکپ نہیں کرنا۔ جی جناب خضر عزیز فریدی صاحب ثنا خوان، جناب پائے دے ثنا خوان ہن، اور انہاں نال جناب گل بات کرنے آں۔ اچھا خضر صاحب، تسی ویکھ رہے ہو، جماعت والے دے بارے کی آکھدے ہو؟ صحیح کر رہے نیں، غلط کر رہے نیں، ہونا چاہیدا، نہیں ہونا چاہیدا، اسلام وچ انہاں دا کی کردار ہے؟ اسلام دی رو نال ویکھیا جاوے نا محمد علی بھائی، کہ حضور صلی اللہ علیہ وسلم نے میوزک جیہڑا ہے اوہ منع فرمایا۔ اچھا۔ دنیا داری ول ویکھیا جاوے یا اللہ تعالیٰ دے بندیاں نے، شاید ہو سکدا ہے ایہدے وچ کوئی بہتری ہووے۔ ڈھول وجاون وچ؟ نہیں، ایہہ جیہڑی جماعت آندی ہے۔ ایہدے وچ بہتری ہووے۔ بہتری ہووے، ایہدے نال جیہڑے لوگ لنگر تقسیم کردے نیں۔ او یار، لنگر تقسیم کرن دا کوئی، فریدی ڈنڈی نہ مار نا۔ لنگر تقسیم کرن دا ہور کوئی نمونہ نہیں ڈھول توں بغیر؟ لنگر تقسیم کرن دے سو بہانے نیں۔ اچھا۔ لیکن ایہہ اللہ تعالیٰ دا نظام ہے، آپاں تے درہم برہم کر نہیں سکدے، اپنے تے نہیں، ویلیو ہی نہیں۔ ایہہ جماعت اللہ دا نظام ہے؟ نہیں۔ کیندا نظام ہے؟ توں کیوں یار کھل کے ڈیبیٹ کیوں نہیں دے رہیا؟ توں کسے توں ڈرنا؟ پیراں دا نظام ہے جی۔ مطلب پیراں نے جماعتاں کڈھیاں نیں اسے طریقے؟ ہاں جی۔ حالانکہ انہاں نوں چاہیدا بھئی جیہڑی جماعتاں کڈھدے نیں، دین واسطے بندے گھلدے۔ اچھا۔ بیرون ملک۔ جی ناظرین، ایہو سوال ملک عمر عزیز نال کرنے آں۔ السلام علیکم جی ملک صاحب۔ ملک صاحب، جماعتاں دے بارے کی آکھدے ہو؟ جماعتاں جیہڑیاں ہوندیاں نیں محمد علی بھائی، جی جی۔ ہوندیاں نیں اللہ تے اللہ دے حبیب دیاں گلاں باتاں کرن واسطے۔ کرن واسطے، جی جی۔ ایہہ ساڈے لوگاں دی جہلیت ہے۔ ایہہ ڈھول، گانا، واجا حرام قرار دتا گیا۔ جی جی۔ لہذا اگر جماعتاں دے وچ اللہ تعالیٰ دے حبیب دی گل ہووے نا، بالکل، ایویں گل ہو گئی۔ تے اسی انہاں نوں لائک کرنے آں۔ لیکن ایہہ تاں نہیں کہ جی ڈھول وج رہے نیں تے نچ رہے نیں تے ساڈیاں خواتین وغیرہ اوہ انہاں نوں پیسے دے رہیاں نیں، نال اوہ وی نال اسے طرح کر رہے نیں۔ ایہہ ڈنگراں وچ تے انہاں وچ فرق کوئی نہیں۔ کوئی نہیں، نہیں، ڈنگراں۔ جی ناظرین، تسی سماعت کردے ہو، پر فریدی صاحب نے تے گل نوں نا پانی گگار چھڈیا تے ملک عمر صاحب دی ڈیبیٹ تسی سن لئی ہے۔ تسی کی آکھدے ہو؟ کمنٹ باکس حاضر ہے جناب، ضرور دس دینا۔ جی معزز ناظرین، اسی بالآخر جناب ملنگاں دے کول پہنچ گئے ہاں اور انہاں نال گل بات کرنے آں کہ جیہڑی ایہہ جماعت ٹردی، سخیاں دی جماعت ہے نا؟ ہاں جی۔ ایندا کتنا دورانیہ ہوندا ہے اور کیہڑی کیہڑی جگہ توں ایہہ ہو کے جناب واپس کدوں پہنچدے نیں؟ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام۔ اپنا کی نام ہے؟ اللہ داد۔ اللہ داد۔ تہاڈا کی نام ہے ملنگا؟ محمد افضل۔ محمد افضل تے اللہ داد میرے نال نیں، تے اس دی جماعت دا سربراہ کون؟ اللہ داد مہار۔ اللہ داد، تسی؟ اللہ داد مہار۔ ایہہ جناب سربراہ نیں جماعت دے ساڈے نال، انہاں نال گل بات کرنے آں۔ اچھا، تے ایہہ سخی چن پیر توں دربار، جدوں نکلدی ہے جماعت، جی۔ اوتھے حاضری دے کے نکلدے نیں؟ ہاں جی۔ اوتھوں حاضری دے کے تے کتنے مہینیاں تے ایہہ ہوندی مہم؟ ایہہ 4 مہینے دے۔ 4 مہینے تے ہوندی؟ 4 مہینے پیدل چل کے چلنے آں سرکار دے دربار۔ اچھا۔ ہاں جی۔ تے ایتھے اس پنڈ دے وچ کتنے، مطلب ہک رات پوندی؟ ایتھے ساڈے دو راتیں۔ دو راتاں۔ ہن ایتھوں نکلو گے تے کیہڑے پنڈ؟ کٹور والا بیاسی۔ کٹور والا بیاسی پنج۔ جی۔ تے ایہہ جیہڑا لنگر ہوندا تہانوں، مطلب پیسے دیندے نیں، روٹیاں تاں مڑ صاف ظاہر ہر بندے نے کھانیاں نیں۔ ہاں جی۔ ایہہ تسی اوتھے دربار تے جمع کریندے ہو یا خود تمام تسی؟ جیہڑا لنگر ملدا ہے سرکار دے ناں دا، اوہ دربار تے جمع کرائی دا۔ اچھا، اچھا۔ ہاں۔ ایہدی ایہہ روایت کی ہے دوسرا اپنا جماعت دی، بھئی کدوں شروع ہوئی؟ ایہہ جماعت ہوندی ہے جی 12 دسمبر توں۔ نہیں، ایہہ تاں ہن میلہ کدوں ہوندا ہے؟ میلہ 26 مارچ۔ مطلب تسی 26 مارچ تک اوتھے پہنچنا؟ انشاءاللہ۔ تے کتنیاں جماعتاں نیں سخی چند؟ 4000 جماعت۔ 4000 جماعت ہے۔ ہاں جی، 4000۔ تے کیہڑے کیہڑے علاقے، صرف پنجاب وچ یا باہرلے ملک؟ نہیں، لیہ، ضلع اوکاڑہ، ساہیوال، شیخوپورہ، لاہور، فیصل آباد، بہاول نگر، سندھ۔ سندھ، اچھا، اچھا۔ ہاں جی۔ جی، جی۔ اگے آ گیا پاک پتن شریف۔ اس توں علاوہ ہور کئی ایسے علاقے ہیں، جی، جی۔ جیہدے چ جماعتاں ٹر کے آندیاں پیدل۔ ایہہ تسی جیہڑے سارے ملنگ ہو، ایہہ ہن اکے جگہ دے تے نہیں ہو نا؟ نہیں، نہیں۔ ایہہ بھائی دا کتھوں تعلق ہے؟ 69/4۔ کسریاں چ، تسی کسریاں چ، تسی وی کسریاں چ ہو؟ 95/9L مرید کوٹ۔ اچھا، 95 مرید کوٹ، ایہہ جیہڑا تسی ویکھ رہے ہو ملنگ، 95 مرید کوٹ، تسی کیہڑی جگہ توں؟ ٹھٹھہ رائیاں۔ ہاں جی؟ جتھے دا میرا پنڈ۔ اچھا، بالکل، بالکل۔ ہاں، تھانہ۔ جی ناظرین، تسی سن رہے ہو سخی چند پیر دی جیہڑی جماعت نکلدی ہے، ایہہ نکلدی ہے جناب، انہاں نوں جی 3 مہینے، 3 مہینے تے لگ ہی جاندے نیں۔ ہاں جی، 3.75 مہینے۔ 3.75 مہینے لگ جاندے نیں کہ جیہڑے ملنگ نیں، نماز نہیں پڑھدے تے ڈھول نوں لگے رہندے نیں، کی آکھسو؟ او جی پتہ ہی نماز ہر مسلمان تے فرض ہے۔ فرض ہے، بالکل، مسلمان دا تے ایہہ جناب۔ اسی وی مسلمان ہیں اور تسی وی مسلمان ہیں۔ الحمدللہ، الحمدللہ۔ لیکن جدوں فجر the time ہوندا، سارے نماز پڑھدے ہیں۔ پڑھدے ہیں۔ اس بعد مڑ ساڈی دیہاڑی لہہ جاندی ہے۔ بالکل اسے طریقے۔ ہاں، ساڈی مجبوری ہے۔ مجبوری۔ اور ساتھ پھر وی فرض ہے۔ رنگ پایا ہویا ہوندا، مڑ گھومے پیریں گھنگرو۔ اللہ دا فرمان، ساڈی مجبوری ہے۔ ایہہ اچھا، سخی جیہڑے چن پیر نیں، جی۔ اوہناں دی زندگی چ وی جماعتاں ٹردیاں؟ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ جماعت اوہناں خود آپ بنائی اے۔ اچھا۔ سخی چاند پیر تے اصغر آپ دی حیاتی چ۔ اچھا، اچھا۔ ہاں، اس جماعت نوں کم از کم 86 سال جاری اے جماعت ٹردی۔ 86 سال ہو گئے۔ ہاں جی۔ جی ناظرین، تسی کی آکھدے ہو اس جماعت دے بارے؟ کمنٹ باکس حاضر اے، اپنی رائے دا اظہار۔ یقیناً تسی اس ویڈیو نوں ویکھ چکے ہووو گے، ایہدے وچ کی ہو رہیا؟ ایہدے وچ ڈانس، گانا، ناچ، ڈھول، دھمال، ایہہ ہو رہیا جناب۔ اک میرا دوست اے، مینوں سد کے لے گیا کہ ساڈے گھر جماعت آ رہی اے۔ اور میں کہیا، کنہاں دی جماعت اے؟ آکھے جی، سخیاں دی جماعت اے۔ میں کہیا، ٹھیک اے، اسی جانے آں اوتھے۔ جدوں جناب میں اوتھے جا کے پتہ کیتا، اوتھے ایہہ سارا کچھ ہو رہیا جیہڑا تسی ویکھ چکے ہو۔ اور میں اپنے دوست نوں تنبیہ کیتی، اوہنوں تاکید کیتی کہ آئندہ واسطے اس طریقے دا ماحول نہ بنا، آخرکار اساں مرنا اے۔ مینوں آہندا، یار، سخیاں دی جماعت اے۔ میں کہیا، سخیاں دی جماعتاں چلدیاں ہوندیاں سی، جیہڑے اولیاء کرام ہن، اوہ جماعتاں لے کے جاندے ہن تے لوکاں نوں دین دی گل کردے ہن، اللہ تے اللہ دے حبیب دی گل کردے ہن، نہ کہ اس طریقے نچن ٹپن دا ول سکھائیندے ہن۔ اور جناب، ایہہ کی کم کردے نیں؟ ایہہ آؤندے نیں جناب، نہ روزے دی، نہ نماز دی، نہ کسے شے دا جناب دین دا پتہ ہی نہیں کہ کرنا کی اے، اور آ کے جناب ایتھے نچدے نیں اور ایہنوں آکھدے نیں کہ اسی چوکی بھردے پئے آں۔ ایہہ ہن اتنی جہالت نہیں رہ گئی۔ تے تسی وی پنجابی وسیب آلیو، کوئی عقل دے ناخن لوو اور اس جیہڑے خرافات ہن، ایہناں کولوں جان چھڈاؤ۔ اگر تسی جماعتاں سدوانیاں ہی ہن تے کسے علماء نوں سدواؤ، اوہدے کول تقریر سنو، کوئی دین دی گل سنو، تاکہ ساڈے بچیاں نوں پتہ لگے۔ ہن ساڈے بچیاں نوں کی پتہ لگے گا؟ نچن دا پتہ لگے گا نا۔ یا وچ آہ جیہڑا تسی چھوٹا جیہا بچہ ویکھ رہے ہو، جیہڑا ڈانس کر رہیا اے، ایہہ رات ستے پئے وی تے دن نوں وی ایہدے اندر اکو ہی خیال چلنا اے کہ نچنا کیویں، ڈگنا کیویں، اٹھنا کیویں، پیسہ کیویں لینا اے۔ ایہدے خیال ایہی چلنا اے۔ ایہدی زندگی وی خراب ہو گئی، ساری زندگی ایہہ ناچ گانے تے رہ جاوے گا۔ اس واسطے میرے پیارے دوستو، اولیاء کرام نوں بدنام نہ کیتا جاوے۔ اولیاء کرام دی جیہڑی جماعتاں نیں، اوہ جیہڑیاں گھراں وچ جاندیاں ہن، اوہ اسلام دی دعوت دیندیاں ہن۔ اور ایہہ کی دعوت دے رہے نیں؟ سامنے خواتین بیٹھی ہوندی اے، سامنے بچے بیٹھے ہوندے نیں اور ایہہ نچن نوں لگے ہوندے نیں۔ بعد وچ اوہ بچے اسے طریقے ڈھول گل پا کے، ڈھول بنا کے تے اسے طریقے اوہ اپنیاں جماعتاں ٹوری پھردے ہوندے نیں۔ ایہہ جناب اتنی ہن جہالت نہیں رہ گئی۔ پنجابی وسیب آلیو، اگر تہانوں میری گل چنگی لگی ہووے تے کمنٹ باکس حاضر اے، اپنی رائے دا اظہار کر دینا۔ اگر گندی وی لگی ہووے تے تاں وی جناب اپنے میسج ضرور کرنا، لیکن ایہو جیہے خرافات توں اپنی جان چھڈوا لوو۔ امید اے تہانوں میری گل دی سمجھ آ گئی ہوسی۔ اس گل نوں پورے غور نال سوچنا۔